بڑی اوکھی دھپ نکلی اے۔ ہفتہ ڈیڈھ ہو گیا، دھپاں ہی نہ نکلدی پئی۔ میں کہیا چلو رضائیاں دھپ تے پا لواں۔ آہ کئی شے لگی پئی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور نجو خان، حال اے؟ ٹھیک اے بھلا، توں سنا۔ تے کدے گئے بھرا؟ اوہدے اندر ودا اے۔ اندر ودا؟ ہاں۔ اج میں اوہدے نال نا اک گل کرن آیا۔ ہاں بھلا، دسو۔ تے تیرے نال وی اک گل کروں۔ دسو بھلا۔ توں ہن نا ساڈی امانت ایں اس گھر دے وچ۔ میں تیرا رشتہ نا مزمل واسطے منگوں ہاں۔ میں جس ویلے تینوں ویہنا نا، تے میرا دل انجے آہندا جیویں میرا بھرا سوہنا اے نا، انجے میری بھرجائی وی سوہنی ہووے۔ چلو قد دی تھوڑی جہی نکڑی اے، بہرحال تہاڈی جوڑی سوہنی بڑی لگنی اے۔ ٹھیک اے؟ توں وی شہزادی ایں تے میرا بھرا وی شہزادہ۔ تے میرا ایہو دل کیتا اے، میں آکھیا بھرا نوں پڑھایا اے، لکھایا اے، تے جیہڑا باہر کرنا اے، اوہدے نالوں بہتر اے میں اپنے رشتہ داراں چ کراں۔ بھلا، مینوں تے اس گل دی خوشی ہوسی۔ کر لوے بھالے نال گل۔ چلو، میں بھالے نال کردا۔ ٹھیک اے، ہن توں ساڈی امانت ایں، سر گئیا۔ اس توں وڈی ہور کیہڑی خوشی ہو سکدی اے؟ مزمل نال میرا رشتہ ہوسی۔ اللہ کرے بھالا مان جائے۔ کیہڑا اے؟ آپ ہاں۔ کی حال اے؟ ٹھیک، توں سنا؟ اللہ دا کرم۔ صحت طبیعت ٹھیک اے؟ ٹھیک۔ خیر اے؟ ہیں؟ خیر اے؟ ہاں یار، تیرے نال اک گل کرنی آ۔ کر۔ بہہ کے نا گل کریے آ۔ توں دس تاں سہی کی گل اے، مڑ بہن والے ہوئے تے بہہ وی دیساں۔ کائی شے منگی نا میرے کول تاں ساجرے ساجرے۔ میں تیرے کول او شے منگن اج واجد آیا، جیہڑی تینوں دیون لگیاں وی تکلیف ہوسی تے مینوں لین لگیاں بڑی خوشی ہوسی۔ واجد، ایہہ گلاں نا کرنیاں تاں ساڈے ماں پیو آن، اگر او جیندے ہوندے تاں۔ تے ہن بجھارتاں نہ گھتے نا، سدھی ساویں گل تے آ۔ ہن پچھوں اسیاں تے آہندے ہوندے نا کہ اپنے اپنے ہی ہوندے نے۔ تے میرا دل ایہہ اے بھئی نجمہ دا رشتہ نا میں مزمل واسطے تیرے کولوں منگن آیا۔ تے نہ نہ کریں یار، میں بڑے دعوے نال آیا۔ سیانے آہندے ہوندے نے بھئی منہ بھیڑا وی ہووے نا، گل ستھری ہووے نا تے مڑ او منہ سما جاندا۔ میں تیری گل نہیں سمجھیا۔ تیری جرأت کیویں ہوئی اے میرے کول رشتہ منگن دی؟ واجد، رشتہ دار آں میں، کوئی غیر تھوڑا ہاں یا توں غیر ایں؟ گھر دی دھی اے تے گھر دا پتر اے، تے میرے بھرا چ کیہڑی شے دی کمی؟ میرے پڑھیا لکھیا۔ میرے پیو نوں 7 سال بھائی رکھیا نے تیری پھپھی واسطے۔ تے اس تیرے پیو اینڈ تے آکھیا، میں کوئی نہیں دیونی، ایہہ بھکھے ننگے۔ ہن پیو دا بدلہ۔ میری گل سن، بدلہ نہیں لیندا، بدلہ نہیں لیندا پیا۔ تینوں دسدا پیا بھئی اسی اوہ بھکھے ننگے ہاں۔ او یار، چھڈ پرانیاں گلاں واجد۔ ساڈے نال بیتیاں ہوئیاں۔ جیہڑا پیو تے ماں دا دکھ نہ سمجھے نا، لکھ دی لعنت اے اس اولاد تے۔ واجد، میری گل میرا پیو، میری گل سن، ساری زندگی انہاں گلاں نوں لوندا رہیا بھئی میرے نال انہاں کی کیتا۔ اج او مر گیا تے پچھوں میں اوہدی دھی دے سٹاں تہانوں۔ واجد، میریاں اکھیں جو ڈٹھا اے نا، میں جس ویلے نجمہ بہن توں پچھیا اے نا، تے اوہدے چہرے تے مسکراہٹ آئی اے۔ اے ویہدا پیا۔ کیہڑی گل توں مسکراہٹ آئی؟ میں اوہنوں ایہہ گل کیتی اے بھئی میں تیرا رشتہ تیری جرأت کیویں ہوئی میری بہن نال پہلے گل کرن دی؟ عقل ہے کہ کوئی نہ؟ واجد، گھر دی دھی اے یار۔ خبردار، ہن اگاں گل کیتی ہوئی تاں آ گئی سمجھ؟ میں ٹک سٹنی اے، تھانوں نہیں دیونی۔ نہیں واجد۔ جیہڑی میں گل کر سٹی اے نا لوہے تے لیک گئی۔ تینوں آہندا پیا میں ٹکنی اے، تھانوں نہیں دیونی۔ کسے وی نہ لئی میری۔ دنیا وچ صرف تسی دو بھرا رہ جاؤ، میں تھانوں تاں وی کوئی نہیں دیونی۔ آملیاں دی بھاجی دا نا ساہ چھڑکے دا۔ او دو جہان دی وی ساہ نہ آوے۔ سوچ لا، تینوں میں ٹائم دینا، سوچ لا۔ مینوں مڈھوں سوچن دی لوڑ کوئی نہیں۔ آ گئی سمجھ؟ جس ویلے پیو روندا نا، تے آہندا میرے نال انہاں وادھا کیتا، تے میں نکے ہوندے ایہو آہندا، جس ویلے ہتھ پیا نا، معافی نہیں دینی۔ ہن توں آیا نوں کھلوتا۔ او نجو! ہائے ہائے، ایہہ تاں میرا بھرا شودا وی سچا۔ میرے پیو کتنا انتظار کیتا ہی۔ میں تاں جیویں میرا بھرا راضی ہے نا، میں اونجے راضی ہاں، کیونکہ میں اپنے بھرا ناراض نہیں کرنا چاہندی۔ اس ہر اک چیز دا میرا خیال رکھیا، ہر اک میری خواہش پوری کیتی ہے۔ مینوں وی چاہیدا اپنے بھرا دی گل مننا۔ چلو، ڈھکنی وی سنیاں پئیاں ہوئیاں، مینوں لگدا ہالے تائیں بریک بریک بن کے لے وینی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہے مزمل، توں سنا۔ سناواں کی؟ بھرا میرا گیا ہے، تہاڈا رشتہ منگے۔ گل میں تیرے نال ایہہ کرنی آ نجمہ، میں کالج وچ پڑھدا ہم نا، ترے چار چھوریاں ہن جیہڑیاں میرے مگر لگیاں رہیاں، انہاں آکھیا ساڈے نال شادی کر، ساڈے نال شادی کر، ساڈے نال شادی کر۔ میرا اگوں جواب پتہ ہے انہاں نوں کی ہے؟ میں انہاں نوں ایہہ گل کیتی ہے کہ میں اگر شادی کرنی ہے نا، تے اپنے تھیں دی کسے اپنے رشتہ دار نال کرنی ہے، مسیر، پتریر، ملویر، کسے وی رشتہ دار نال کرنی ہے، تاکہ کل نوں میری نوکری لگدی ہے نا، تے اوہ سکھ میرے ٹھاوے، ٹھیک ہے نا، نہ کہ کوئی باہر دا۔ ویکھ، مینوں پڑھایا میرے بھرا، ٹھیک ہے، ساری زندگی اس دکھ جھیلے۔ میری برادری وچ بڑے چھورے جنہاں دکھ جھیلے۔ میں آہنا کہ میں اگر پڑھیا لکھیا نا، تے میرا کوئی اپنا ہی فائدہ چکے میرا، باہر دا نہ چکے۔ تے میرا بھرا گیا تے تیرے بھرا ہن چھنڈ کے وگایا ہے۔ مزمل، ایہدے چ نہ تیرا قصور ہے، نہ تیرے بھرا دا قصور ہے، نہ میرے بھرا دا تے نہ میرا قصور ہے۔ قصور ایہہ تے ساڈے وڈیریاں دا ہے۔ اس ٹائم تیرا پیو میرے پیو دی گل من لیندا، تاں اج اس نوبت ہی نہ آئی آونی۔ تساں اوہنوں رلایا ہی نا، تے ہن بھوگو۔ نجمہ ویکھ، وڈیاں دی لڑائیاں بڑیاں کجھ ہوندیاں نے، ٹھیک ہے نا؟ اسی ہن وڈیاں دی لڑائیاں نوں ویکھ کے اسی بال وی اگر انج کریے تے ساڈے آون والی نسل وی ایہہ کار ہی کرنی ہے۔ گل پتہ کی ہے، میں اپنے بھرا دی بہوں عزت کرینی آں۔ میں جتھے بھرا ہے، مینوں کوئی وی نہیں، لیکن ہو جاندا تاں صحیح ہوونا ہی، میرے دل تھا ہی بھئی چلو ہو ویسی، چلو اپنے ہن پئے، لیکن اللہ پاک نوں ایہہ منظور ہی نہیں ہے، تے کی کر سکنے آں؟ نجمہ ویکھ، توں میری اکھی دے سامنے پلی ہے، میں تیری اکھی دے سامنے، کل نوں پتہ نہیں اوہ تینوں کیہدے گل پیسن گئے، تینوں کی آئیڈیا ہو سکدا اس چیز دا؟ ایہہ تاں میرے اللہ نوں پتہ نا کہ میرے نصیب میرے نال کی کریندے ہن۔ باقی ویکھو، جو نصیباں چ ہے اوہو ہی ہوندا ہے۔ چلو، تے میں اپنے بھرا دی گل نہیں ٹال سکدی۔ کوشش کری بھرا مناون دی، باقی تہاڈی مرضی۔ ہائے، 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 ہائے۔ کی کراں تے کیہڑے پاسے جاواں؟ مڑ کیوں پریشان ہوئے بیٹھے ہو؟ او میرا بھرا، توں نکا جیہا ہائیں تے تینوں کتاباں چوائیاں، بستہ چوایا، تینوں پڑھایا لکھایا، تینوں کدی اوکھے کم ول نہ آون دتا۔ جی۔ اوکھاں آپ جھلیاں، آپ برداشت کیتیاں۔ ایہہ ذہن اچ ہے پئی اللہ پاک کرسی تے اللہ دا رسول، میرے بھرا دی اک اچھی نوکری لگ جاسی۔ انشاءاللہ۔ تے میری کیتی وی جیہڑی ہے نا سٹھا پے جاسی۔ جی ہاں۔ تے کجھ گلاں ایسیاں ہوندیاں جیہڑیاں اولاد کردی ہے تے ماں پیو بھوگدا ہے، تے کجھ گلاں ایسیاں ہوندیاں بھئی ماں پیو کردا ہے تے اولاد بھوگدی ہے۔ جیویں کہ اسی بھوگدے پئے ہاں۔ مزمل، میں سائے ترلے مارے، پر اوہ اسے ضد تے اڑیا ہویا۔ اوہ آہدا میں نجمہ نہیں دیندا۔ بھائی، تساں مینوں دسیا ہی نا، تے میں نجمہ نال وی گل کیتی ہے۔ اوہ وی ایہی گل کردی ہے کہ جو میرے بھرا آکھنا ہے نا، میں کرنا ہے اوہ۔ میں ویکھو بچپن لا ہی میں سنن لگا کہ نجمہ نال ہونا، سب لوکی گلاں، بیلی گلاں کریندے آ۔ میں اوہ گل نوں نا سیریس لے لیا۔ او کملیا، مینوں پتہ ہی اس گل دی کیڈی خوشی ہونی آ۔ اوہ نا بھائی، تھانوں وی خوشی ہونی ہے تے خوشی تاں مینوں وی ہونی ہے، لیکن میں ہتھ وی بدھے نے یار۔ مینوں پتہ ہے بھائی، تسی میرے خاطر بہت کچھ کیتا ہے، ٹھیک ہے نا؟ تے میرا نا یا نجمہ میں لے کے دے چھڈو، جیویں وی لے کے دے سکدے ہو۔ اگر اوہ نہیں نا دیندی تے میرا یونیورسٹی داخلہ کراؤ، میں ایتھے نہیں رہ سکدا۔ میرا جیہڑا نا دل بڑا واسار ہون لگ جاندا ہے۔ اک گل دسینا ہے اج مینوں۔ جی۔ تینوں یاد ہے بھئی پہلی انگل جیہڑی ہا، اوہ کیہدی پھد کے ٹریا ہیں؟ تہاڈی پھدی آ بھائی۔ تے اج نجمہ دی خاطر یار توں بھرا نوں چھوڑ کے جاؤں ہے؟ نہیں بھائی، میں تہانوں چھوڑ کے نہیں نہ جاؤں، میرا دل نہیں لگدا۔ جس وجہ توں میں، چلو ایہہ ہے نا کہ میری ڈگری میں اپنی مزید حاصل ہور کر لیساں گیا۔ تے چلو، اس بارے سوچدا۔ اک گل میں ہور سوچی ہے۔ جی۔ میں تیری خوشی دی خاطر نا پنڈ دے وچوں نا کسے ڈاڈھے لسے نوں وی لے جانا یار۔ اک واری مڑ منت کرینا۔ تے جے ہو جاوے تاں مڑ اس آکھیا، مڑ توں خوش ہیں؟ بھائی ویکھو، اگے تسی میری خاطر بڑا کچھ کیتا ہے، منت والی گل نہ کرے۔ اوہ نہ جا کے کہہ، جے من جاون تے ٹھیک ہے، نہیں تے تسی میرا یونیورسٹی داخلہ کرا چھڈو، میں مزید اپنا پڑھائی کنٹینیو کر لیساں گے۔ ہائے، تینوں کی پتہ کہ میں تیرے نال کتنا پیار ہے۔ چلو، بہرحال، میں کو کردا۔ چلو، میں کٹ ٹراؤزر پا کے جھٹ والی بال تے جاؤں گا۔ نہ، پتہ ہے کی گل ہے؟ تھیں دے وچ نا، میں ایہہ وی نہیں چاہندا بھئی توں پاویں۔ میں نا، توں دوئے سادے کپڑے پایا کر، کیوں کوئی گل کرے؟ نہیں، ہن او پراں تھے توں باہر کھیڈنا، اوتھے والی بال کھیڈنا، والی بال وچ۔ نہیں، نہیں، کائی نہیں، لوڑی ہے، ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، میں جاؤں۔ ابے سچ آکھیا کہ ہک دینہہ ہوونا ہے، تہاڈے بھراواں دے وچ وی پھک پونی۔ ایہہ اج میرے نال ایہہ گل کردا پیا، ابے دی گل مینوں سچ معلوم ہوندی پئی۔ باجی۔ جی بھائی۔ ہاں جی۔ ایہہ دس، ماں پیو توں پچھے میں تینوں ماں تے پیو بن کے وکھایا کہ کوئی نہ؟ ہاں جی بھائی۔ کسے قسم دی پریشانی تینوں دتی ہووے؟ نہیں۔ شفیقہ نہیں ملویر، اس کن مامے آکھیا رشتہ تیرا۔ تے سیانے آہندے ہوندے یا نانکے تے یا دادکے، ایویں نہیں؟ تے اگر تینوں اعتراض کوئی نہ ہووے تے میں اوہدے ہاں کر سٹاں۔ او باہر جاندا پیا تے ماما پیا آہندا پیا اساں پہلے کرنا ہے۔ بھلا ہن میں کی آکھ سکنی ہاں؟ جیویں تیرا دل آہدا توں کر۔ ہن میں تیرے کول سر تاں نہیں چا سکدی۔ میں اپنی مرضی وی نہیں کر سکدی۔ نہیں، میری گل سنے نا، اپنی مرضی توں کی مراد، بھئی تینوں پسند نہیں؟ مامے دا پتر ہے، چنگا ہے، ماڑا تے کوئی نہیں۔ چنگی لگدی توں انجے کر لا۔ تینوں پریشانی تے کوئی نہ بنسی؟ نہیں بھلا، تیرے اگوں میں سر نہیں چا سکدی۔ یار، میرے اگوں سر چا کے مینوں دس بھئی مینوں نہیں پسند، مینوں فلانا پسند ہے یا او پسند ہے، ایہہ گل توں میں نہیں گھابردا۔ لیکن میرے دل پتہ کی ہے بھئی، یا نانکے تے یا دادکے، دادکے جیہڑی ساڈے نال کیتی ہوئی آ، اج میں تینوں اودے چ دیواں نا، تلو ہوراں، ہر بندے لعنت کر دتی۔ ہر بندے آکھنا کہ پیو ساری زندگی بوہے تے کوئی نہ چڑھن دتے، انہاں ہٹ کے بھین چ دتی۔ میں اس گل توں ڈردا پیا۔ بھلا جیویں تیرا دل آہدا ای توں اوویں کر، جیویں تینوں چنگی لگدی ہے۔ اچھا، اک ہور وی گل کرنی تیرے نال۔ ہاں جی۔ او جاندا پیا باہر۔ ماما پیا آہندا بھئی اسے 15-20 دیہاں چ میں نپٹا کے دیو۔ میں انہوں دسیا بھئی جو میرے کول گنجائش ہے نا، میں چا کرساں، باقی اس آکھیا میں چا کرساں۔ جیہڑا بندہ ہنے لا اتنا تعاون پیا کردا ہے، میری خیر ہے، میرا گزارا ہو جاسی۔ تیرے نال تے چلدا رہسی، نال باہر وگ گیا تے چار آنے روزگار دی تے کوئی نہ پریشانی ہوسی تے نہ تینوں بھکھ تس ہوسی۔ بھلا مینوں گھر سکون چاہیدا، مینوں کوئی نہیں لالچ، نہ پیسے دا، نہ کوئی کسے چیز دا وی کوئی نہیں۔ بس میں نہیں، چنگا گھر میرا بن جاوے، مینوں کوئی نہیں کسے نال۔ تے باقی جیویں تہانوں چنگی لگدی ہے، تساں انجے کر لو۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ایہہ اچانک انہاں نوں کی ہو گیا؟ پہلے تاں کسے نوں ہی کوئی نہ خواب خیال، ہن سارے ہی یکدم۔ چلو۔ تیرے مگر گئی آموں، کی کراں؟ او انکار کریندا پیا، آہندا میں تیرے بھرا نوں کوئی نہیں دیونی، میں وڈھ ٹک چھوڑنی اے۔ کر آئی آں، ادوں اپنا مرنا کروا کے آمدی پئی آں۔ میں کی کراں، کیہڑے پاسے جاواں؟ میرے وی دل دی خواہش ہے کہ میرے بھرا دا گھر بن جاوے۔ توں کنجی جاویں کدائیں، سنبھلی جاویں، کوئی پکا کے کھواون والی ہووی۔ کوئی نہ، ہن کسے ہور پاسے نا، میں کدوں پتہ کروائینی آں۔ جے کدوں ہوندا تے میرا بھرا میں کروائیساں تیرا۔ او صاف انکار کر چھوڑیا، ہن میں کی کراں؟ اوہدی بھین ہے، او دیوے نہ دیوے، ہن دھیاں تے بندہ چا کے لائن تے آ نہیں سکدا گھر۔ ہن بس چپ کر کے نا، ہک ہی محنت کر، پیسے چار کٹھے کر، پیسے جیب وچ ہوسن نی تے وت رشتے دے ڈھگ لگ ویسی۔ ہاں، بڑے ڈھگ لائی کھلوتا ہے، بڑے۔ ہن ویندا کدے پیا ہے؟ چل آ گھر ہک وی۔ وت سبزی لئی آویں، شامی تننا ہی نہیں۔ سنا نورو۔ کی سناواں؟ ماسی سکینہ دسدی پئی آ بھئی رشتہ منگدی ودی ایں واجد کولوں۔ ہاں، منگیا موں۔ اس آکھیا میں تیرے بھرا نوں کوئی نہیں دیونا۔ میں آکھیا دو ترے تروکڑاں وی ہن، 3 تولہ سونا وی پیا۔ میں آکھیا تیری بھین نوں میں دینی آ، ناں کراینی آ۔ تے میں آکھیا میرے بھرا واسطے رشتہ دے چا۔ او پیا آہندا میں وڈھ ٹک سٹیساں، میں کھوہ وچ اونوں سٹ چھڑیساں، میں کوئی نہیں تہانوں دیونی۔ مسیر، پتہ ای گل کی ہے؟ آہندے ہوندے نا بھئی گھر دیاں دھیاں گھر وچ کنجی جاون تے چنگیاں ہوندیاں۔ میں واجد نوں بڑیاں منتاں کیتیاں، تھیں آلیاں توں وی اکھوایا ہے۔ اونوں ایتھوں تائیں آکھیا، یار، میں بھرا نوں بہوں اوکھا پالیا تے سانبھیا ہویا۔ تے میرا بھرا اے وی نہیں بھئی کوئی النا ہے یا کانا ہے یا لولھا ہے، سوہنا ہے۔ تے نجمہ تے اوہدی جوڑی بڑی سوہنی لگنی۔ تے اس مینوں صاف جواب دے چھڈیا۔ جدوں اس مینوں جواب دے چھڈیا، تینوں جواب دے چھڈیا، چاچا سکندر کن جواب دے چھڈیا، ہماؤں کے آئے نوں انہاں جواب دے چھڈیا، او بلادری دے ہر گھر توں جواب دتی جاندا ہے۔ مینوں تاں ایدے میں سنیا ہے بھئی او اپنے نانکیاں نوں دیندا ودا ہے، مامے اپنے نوں۔ اچھا۔ ہاں، میں تاں اس توں پچھے نا گتا وال چھڈیا، میں کہیا بس انہاں تے دکھ سکھ تے ہی نہیں جاونا، ختم کر چھڈیا۔ بہن، تیرا کی ذہن منیندا ہے کہ اودے اودی بہن خوش رہسی؟ ماہ نور، خوش رہے یا نہ رہے، او آہندے ہن ساتھوں گئی او گوری ہے، بھاویں بن نچینی۔ او ساڈی جھولی تاں خالی ہٹی ہے نا۔ ہن اگاں انہاں دا اپنا کم ہے، جویں مرضی نے کرن۔ باقی مینوں نا واجد تے ارمان بڑا لگا ہے کہ ویکھے نا۔ لگدے رہندے، اپنیاں تے ہی لگدے نے۔ چلو تینوں تاں نہ سو دتی، گنگا ہا۔ یار، مینوں کیوں نہیں سو دتی؟ ہیں؟ صحیح گل ہے۔ ہن تاں ایہہ کم کردا پیا نا، تے بعد وچ اس بندے پچھتاونا ہے کہ میں صحیح ہے ہو جانے دے چھوڑاں، بہتر آہی۔ پر نہیں دیندا پیا، کوئی نہیں۔ ساڈا زور تاں کوئی نہیں نا۔ اساں ڈھنگی اودی بہن کھو تاں نہیں سکدے یا گھروں چا کے اپنے گھر بوا سکنے آں۔ چلو، ساڈے ارمان تاں دل دے وچ ہن نا۔ اللہ سوہنا خیر کرے۔ دل بھیڑا نہ کیتا کر۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہائے، میتھوں پچھ، جدوں دلاں دیاں نہیں نا پوریاں ہوندیاں، تے کی ہوندا ہے؟ بھائی جان، ساری چھلائی کرنی۔ اگلا لاہ کے چونا جیہڑا لگا ہویا ہے۔ ہاں، چونا نہیں کرنا، انیمل۔ ہاں، انیمل کرنا باہروں اندروں۔ کلر میں تینوں تصویراں سینڈ کر دینا، اس کلر وچ کرنا۔ ہاں، بہترین کم ہووے۔ اے بھائی جان، میں اتے کدے کھلونا، مینوں ہور وی سارے طریقے نے۔ عباس ویکھ لویں، کم ٹھیک ہووے۔ ہن اکبر وی میرا بھرا ہے یار، تے میں اونوں نہیں آکھیا۔ میں آکھیا چلو عباس نوں آنے۔ چلو ٹھیک۔ اے کی کراں؟ اے آ یار، اپنے گھر والے تے بندہ توجہ دتی رکھدا ہے۔ اینوں کم از کم 3-4 سال ہو گئے، اے رنگ کوئی نہ ہوئی ہوئی مسجد تے۔ میرا دل کیتا تے میں یار عباس نوں چلو پترو، گھر چلو کھیڈو۔ بھائی، آیا کہ نا رنگ کر گیا۔ تے مستری نوں آکھیا، بال ہن ہر ویلے مسیت ہی وڑے رہندے۔ ہاں۔ مستری نوں آکھیا بھئی تھوڑی کندھاں اچیاں کر چا، بال ترپ کے۔ نہیں، نہیں، ماشاءاللہ، اے تاں میرا بڑا دل خوش ہویا ہے۔ تے چلو اللہ دے گھر ول وی نا توجہ تے کسے نہ کسے دی تاں ہو ہی گئی ہے۔ یار میری گل سن، اے اسی ہن جے سوچی رکھیے نا فلانا کرے تے فلانا کرے تے فلانا کرے، اپنے گھر دا تاں ہر کوئی خیال رکھدا ہے، تے رب دے گھر دا خیال رکھیا۔ واجد، یاد آئی ریت دے کوٹھے بنیندے ہاسے؟ سارا نکے نکے ہوندے ہاسے تے ہک دوئے نال آہندے ہاسے، اساں زندگی دے وچ ہک دوئے توں پھٹنا نہیں۔ یاد ہے؟ بڑا یاد ہے۔ تے میں سنیا ہے بھائی، مسجد تے بنا چھڈے نیں۔ ہاں۔ یار، اسی وی غیر تاں کوئی نہ سے۔ او وی کوئی نہیں غیر۔ انہاں میرے پیو نوں دتی، جیسا تساں میرے پیو نوں نہ دتی، انہاں گل نال لایا۔ اے دشمنی مڑ تا زندگی ٹری رہسی؟ نہیں، کوئی نہیں دشمنی تا زندگی کوئی نہیں ٹرنی۔ بس تینوں جیندیاں وکھا سٹیا ہے بھئی وڈیاں دے نا گڈے ہوئے توں اولاد نوں ہی چاونے پئے جاندے۔ جس اللہ دے گھر دا کم کراؤں ہے نا، اسے اللہ دی قسم ہے۔ رجو دے چا یار۔ دے سٹی ہن میں۔ جدے دینی آ نا، اودے میں دے سٹی۔ میں تینوں کو لارا لایا، بھئی میں تینوں سوچ کے دسیساں۔ لارے والیاں چوں میں نہیں، میں دے سٹی۔ ہن تاں اتلے چڑھے دی نا 7 نوں میں دینہہ رکھ کے دے سٹے۔ اے اپنے دل دی پوری کیتی ہے نا؟ نہیں، اپنے دل دی نہیں پوری کیتی۔ نہیں، اپنی کیتی ہے۔ ہک میری وی پوری کر چا۔ میں نا کوئی زیور بنوایا نجو واسطے، کوئی فرنیچر بنوایا نجو واسطے، کجھ میری ماں سامان لے کے رکھیا ہویا۔ تے او میرا دل ہے، چلو میری بھرجائی تے نہیں بنی، تے او چیزاں تے میریاں، او تاں اونوں دے چھڈ یار۔ بھرا توں پرناونا کہ کوئی نہ؟ پرناونا ہی نا۔ جے نصیب وچ ہویا تاں پرنی یار، پرنینا ہی سو نا۔ تے اے چیزاں اس بھرجائی نوں دیویں، میں کسے دا حق کیوں کھاواں؟ مڑ وی کسے شے دی لوڑ ہووے نا، کدیں پھتھا پیا میں، تے مینوں سد ماریں گا جے۔ میں اپنے رب توں سوا کسے نہیں سددا۔ او گلی دا ککھ وی کم آ جاندا ای باجی۔ ڈونگھی نگاہ مار یار۔ نہیں تلو، کیتیاں نہیں بھلدیاں۔ ہک دینہہ ہوسی، تینوں ایہہ میریاں گلاں یاد آوسن۔ اللہ او دینہہ لائی نہ ہوسی۔ کنک گڈی ہے نا، تے کنک چمدی ہے۔ تساں چائی نہیں؟ تیرے پیو دی گڈی ہوئی توں چا نہیں؟ چلو۔ جے مینوں ہی چاونی پے گئی تے میں خوش ہو کے چا لیساں۔ چل ٹھیک ہے۔ ہاں، ودی ہاں۔ کی حال؟ ٹھیک ٹھاک، اللہ پاک دا شکر ہے۔ او انج آ بھئی، توں سن لیا ہوسی، دینہہ رکھ سٹے نوں، دوئے تریے دینہہ دے اسی او گاون شاون جیویں سوانیاں دی۔ توں کوئی نہ ہوندی تے میں نجو آکھیا بھئی جا کے تے میری بھین نوں آکھیں۔ میرا بھرا، بھلا گھلدی ہوا کہیں نوں نہیں لگدی۔ تھیں دے وچ کوئی بھی کم ہو جاوے نا تاں ساریاں نوں پتہ لگ ویندا ہے۔ پر توں مینوں ایہہ دس بھئی ایہہ توں گاوناں دی مینوں اطلاع دیون آیا کہ بلدی دے اُتے تیل سٹن آیا؟ تینوں ایہہ پتہ ہے نا کہ میں اوہدے بھرا واسطے اوہنوں نہیں بھین دتی۔ تے وت توں آیا کھلوتا سانوں گاون دا، ساڈے ہاں ساڑن واسطے آیا کھلوتا ہے۔ مینوں پر ہک گل دی سمجھ نہیں آندی بھئی جینوں بندہ رشتہ نہ دیوے، او مڑ دشمن بن جاندا۔ دشمن کوئی نہیں ہے، تکلیف تاں ہے نا، تکلیف تاں ہے نا۔ اپنی اکھیں دے سامنے ویکھیے نجمہ نوں کسے ہور دے نال جاندے آ، بھئی آ جاندی پئی فلانے دی ڈولی دے وچ۔ میری گل سن، توں ہک بھین بن کے سوچے نا، یا تینوں اللہ دتی ہوئی ہوندی دھی، مڑ کوئی آ کے رشتہ منگدا بھئی گنگا ہی ساڈا پتر ہو تے اوہنوں رشتہ دے، مڑ میری جگہ تے تینوں پتہ لگیا بھئی واجد کیوں نہ کیتی۔ ایہہ ساڈے معاشرے نال ایہہ ویلیاں گلاں ہوندیاں نیں بھئی او گنگا ہے تے او ڈورا ہے، پر او سمجھدار تاں ہے نا۔ تیری بھین نوں باہروں کتوں کئی شے منگن تاں نہ ہی دیندا نا، او ہر شے اونوں گھر لیا کے دیوے آ۔ پر خیر کوئی نہیں، اللہ پاک تیری بھین دے نصیب چنگے کرے۔ ہن اسی کجھ کر تاں نہیں سکدے۔ میں گلاں سنن نہیں آیا، میں تے تینوں ایہہ آکھن آیا بھئی میری بھین دے الوداعی دینے تے آ کے تے جٹ رونق شونق بنا جاویں جے دیر کر پوے تاں۔ ٹھیک ہے۔ گاڈی میں تیرے لگے پہلے گھل سٹی۔ ٹھیک ہے۔ کیڈا منہ چا کے آیا ہے۔ گڈ میں تاں ادھر پہلے گھل چھوڑی ہے۔ احسان کرن آیا ہے کہ میں اپنی بھین اگاں دیندا پیاں تے تسی نچن واسطے آ جاویا ہے، گاون گاون واسطے آ جاویا ہے۔ پتہ نہیں کی ہو گیا بندیاں نوں۔ اچھا، گل سن، چنیوٹی فرنیچر رکھے تے او لے لینے آں۔ جیہو جیہا توں آکھیں نا، اوہو جیہا تینوں لے کے دے دے۔ بھلا سامان دی مینوں کوئی نہیں۔ نہیں، مڑ لینا تاں ہے نا، ایہہ تاں رواج ہے۔ لینا تاں ہے نا، سوہنا جیہا ویکھ کے لے لیساں۔ تے ہک مینوں ڈاؤٹ ہے بھلا، تیرے نال گل کرنی ہے۔ کی؟ او تاں اپنی پتریر نوں پسند کریندا ہے تے میرے نال کیویں رشتہ ہے؟ او نہ ڈئی ہوسی، سائیاں دا سوانج ہوسی۔ مینوں مامے آپ فون کر کے آکھیا۔ مڑ آئے وی آئے نو، تے کیڈے خوش خوش آئے۔ بھلا میرے دل ڈر جیہا ہے۔ کیہڑی شادی دا؟ مرد منہ مریندے رہندے شادی توں پہلے۔ تے جیسے شادی ہو جاوے نا، ہر بندے نوں گھر اپنا بہوں پیارا ہوندا ہے۔ مرد کہی لے لوے تے کہی نال جھگا نہیں ڈھاندا، تے سوانی سوئی دے ڈک نال ڈھا لیندی۔ ایہہ ذہن وچ رکھیں۔ توں گھر بناونا، بنا کے وکھاونا۔ او وی شریکاں توں ودھ کے پئے کردے، اپنے دادکیاں نال نہیں رلے۔ اسی وی دادکیاں نال نہیں سے رلے تے نانکیاں نال رلدے۔ اللہ ٹھیک ہے، چل آپاں سامان لے آویے، شاید انج سوچی رکھنی آں۔ نہ، نہ، ایویں نہ سوچے۔ کی گل ہے، خیر تاں ہے؟ خیر ہی ہے۔ کوئی لڑیا تینوں؟ نہیں، نہیں، تھانوں کوئی نہیں پتہ لگا؟ نہیں۔ او واجد نہیں، اس مامے نال رشتہ کیتا۔ ہاں، ہاں۔ اوندا جیہڑا ملویر ہے، ہاں۔ او اپنی پتریر لے کے نس گیا۔ اچھا۔ ہاں۔ او میں سنیا تاں اگے ہا بھئی او چھوہر اپنی پتریر نال پیار کریندا۔ او اونوں لے کے نس گیا، او پتریر نوں۔ تے توں اتنا خوش کیوں ہے؟ میں خوش اس توں ہاں کہ ویکھو، انسان دی کیتی انسان دے اگے آ جاندی ہے۔ ساڈے ماں پیو کیتی آئی، او انہاں نوں جو وی لگا انہاں او ساڈے اگے آئی۔ ساڈے اگے آ گئی۔ ٹھیک ہے، تے اسی منتاں کردے رہے ہاں، بڑا سمجھایا، سن نہیں سو دتی۔ ہن نک تے لگے سو نا۔ نہ مزمل، دوبارہ ایہہ گل نہ کریں۔ اج اس توں جا کے پچھ تے ویکھ اونوں بھئی اوہدے دل تے کی گزردی پئی ہونی۔ پورے پنڈ آلیاں نوں کینوں کینوں صفائیاں دیسیں، کسے نوں کی پتہ؟ بھئی جنج کیوں نہیں آئی؟ نا، آہندے ہوندے نا، دشمن مرے تے خوشی نہ کریے، سجناں وی مر جانا۔ ہو سکدا ہے اللہ پاک اوہنوں کیتیاں دی سزا دتی ہووے۔ توں جا گھر، جا میرا بھرا۔ واہ میرا سوہنیا اللہ، توں صحیح عدالت کر چھڈی۔ اینوں دنیا تے ہی وکھایا ای بھئی انج نہیں، انج ہوندا ہے۔ پر مڑ وی میری توبہ ہے، اللہ پاکا، انج دشمن نال وی نہ ہووے، جیہڑی اس بیچارے نال ہوئی۔ السلام علیکم۔ میں تیرے ول جاندا پیا۔ کیوں واجد، خیر ہے؟ او یار، آہندے نے ننگیاں نوں نا کج لوو نا تے رب راضی ہوندا یار۔ مینوں اپنے اچے بولاں ننگیاں کر سٹیا یار۔ ایہہ گل تاں تینوں رب دے گھر کول کھلو کے میں وی کیتی آ۔ مینوں کج لا یار۔ میں کیویں کجاں واجد؟ میں اوہنوں دھی سمجھنا، میں اوہنوں چھوٹی بہن سمجھنا۔ تے اوہ مینوں دیر کر چھڈی اے واجد۔ شاید توں نہیں سنیا۔ جدوں مزمل نوں میں دسیا نا تینوں نجمہ نہیں دے سکدی، اس دن مزمل ایہہ فیصلہ کیتا کہ بھائی جان، ہن تسی میرے اتے خوش ہو جاوے۔ مزمل، اوہدے نال اک چھوہر پڑھدی آ، بڑے امیر گھر دی آ۔ تے انہاں نوں منع کر سٹ، آ دس بھئی گھر مجبوری بن گئی۔ نہ، کسے دی دھی بہن نال انج کراں، کل نوں میری نال ہوسی واجد۔ اوئے یار، میں کیہدے بوہے تے جاواں؟ او میرے ول شامی میل آونا تے میں انہاں نوں کی آکھاں؟ اگر تینوں میرے خون دی ضرورت ہے نا، تے لے آ چھری۔ تے میرے جسم وچ جتنا خون ہے، او لے لے۔ مینوں خون نہیں چاہیدا یار۔ واجد، میں تینوں کیویں سمجھاواں؟ یار۔ توں انج کر، میں کسے دی دھی دا گھر نہیں تباہ کرنا چاہندا۔ میرے بھرا دی اوہدے نال ہن دل لگی ہو گئی۔ ہاں، کم کر لا ہن توں، او بہتر ایہی ہے۔ ہور تیرے کول کوئی راہ نہیں، باہر کتے کر لا۔ میں باہر اچانک ہن آکھاں بھئی دھمی جنج لے کے آؤ۔ اوئے انہاں آکھنا ایہدی بہن دے وچ کوئی نقص ہوسی۔ او تینوں تاں سارا پتہ ہے یار، او میرے ملویر اپنی پتریر کر لئی۔ میرے بھرا چ وی تاں کوئی نہ نقص واجد۔ مینوں پتہ ہے کہ تیری بہن چ کوئی نقص نہیں، لیکن کینوں کینوں صفائیاں دیسیں؟ تھلو، نقص ساڈے دماغاں چ ہوندا ہے۔ تیرے چ آ واجد، ساڈیاں چ نہیں۔ سانوں شامل نہ کر۔ باقی رہ گئی گل تیری عزت تے بے عزتی دی۔ جدوں تینوں ساڈی عزت دا خیال کوئی نہ، اسی کیویں کریے؟ جا، ایہہ تیرا کم ہے، میرا ٹائم ضائع نہ کر۔ اج تینوں عزت تے بے عزتی یاد آ گئی۔ جس ویلے میں رو کے تیرے پیر پھدے آں، میں پنڈ دا ہر اک بندہ تیرے بوہے تے لے گیا، ادوں تینوں میری پھپھی یاد آ، ہن تینوں یاد ہوسی۔ ساڈے تاں پورے کھیڈ مذاق بن گئے۔ کی ہویا بالا؟ کجھ حقار ہوندے نیں جیہڑے انسان بولدا ہے، او انسان دے اگے آ جاندے نیں۔ میرے وی اگے آ گئے نیں، اچے بولے، حقار، بھیڑا بولیا۔ کتنے 30، 35 سال، 40 سال دی کاوڑ دل وچ رکھ کے تے ہک گئی ہوئی گل نوں زندہ کیتا میں۔ اللہ دی پکڑ ہے، جلدی آ گیا۔ تے دکھ مینوں اس گل دا ہے بھئی ایہہ میرے نال ہوندی، تیرے نال نہ ہونی۔ بھیڑا میں بولیا ہم، توں نہ بولی۔ اس آکھیا بھئی، تلو آکھیا بھئی میں مزمل دا اگاں کر سٹیا۔ ہن میں اوہدے جواب نہیں دے سکدا۔ ہن شامی جیہڑے اتھے آونے، انہاں نوں کی جواب دیونا؟ توں گھرے رہویں، ٹھیک ہے؟ میں فون تے نا کوشش کردا، جنہاں جنہاں دے اج میل آونا ہے نا، انہاں روک سکدا کسے بہانے نال۔ دنیا نوں بندہ منہ وکھاون دے لائق دا نہیں رہ گیا۔ کتنی دفعہ آکھیا ہے بھئی اینوں کہ جا بھجا کے کھلاریا کر۔ ذلیل کر بندہ۔ نورو بہن، ودی ہے؟ ہاں جی، ودی ہاں۔ خیر ہووے شالا۔ ہن کی ہویا؟ او جیہدی نجمہ نال شادی ہونی آ۔ ہاں۔ او کوئی چھوہر لے کے وگ گیا۔ چھوہر لے کے وگ گیا؟ اپنی پتریر نوں لے کے وگ گیا۔ اچھا۔ خدا دے نال میری عزت رکھ۔ بھرا دی جنج دمی لے کے میرے بوہے تے آ۔ جے توں جنج نہ لے کے آئی تے میں وی مر جاونا، تے میں اپنی بھین نوں وی مار جاونا۔ اج تینوں اس چیز دا احساس ہوندا پیا نا؟ ایہہ احساس اس ٹائم کر لونا ای آ، جلے میں تیریاں منتاں کیتیاں، ترلے کیتے آ۔ تقدیر دا پر بہوں بھیڑا ہوندا۔ میں اس وقت اپنی بھین دا سوچیا تے ہن ویہندا پیا بھئی برادری والے کی آکھسن۔ آندا پیا نا احساس کہ میں غلط کیتا، برادری والے کی آکھسن؟ میں اس ٹائم ایویں تیرے پچھے لوہاں لیندی رہیا ہاں، پر اگر ہوواں نا میں تیرے ورگی، تاں تینوں اج واپس خالی گھلاں بھئی توں وگ جا۔ ٹھیک ہے؟ مینوں سونیاں دی وی نہیں لوڑ، تروکڑاں دی وی کوئی نہیں لوڑ۔ چار بندے لے کے آ جان تے میرے بوہے تے، میرا بھرم رکھ لے۔ اج میرا بھرم رکھسیں نا، رب تیرا بھرم رکھسی۔ میں کسے دا بھرم نہیں نہ رکھیا تے میرے اولے رب لا دتے ہی نہیں۔ ٹھیک ہے، میں لے کے آ ویساں۔ تیرا بھلا ہووے۔ کسے شے دی لوڑ ہووی تے مینوں دسیں۔ کوئی شے دی نہیں، تیری دعا دی ضرورت ہے۔ اج مینوں کجے، رب تینوں کجی رکھسی۔ سیانے سچ آکھ گئن، اللہ دی لاٹھی بے آواز ہوندی ہے۔